پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ پاکستان جڑا مسئلہ کشمیر دا ایک اہم فریق اور اہل کشمیر دا وکیل بھی ہے۔ حالیہ دنوں وچ پاکستان دی خارجہ پالیسی دے واسطے سفارتی سطح دے اوتے اہم پیش رفت ہوئی ہے۔ مقبوضہ کشمیر دی موجودہ صورتحال دے اوتے دو قرارداداں حال ہی وچ سویڈن دی پارلیمنٹ وچ بحث دے واسطے پیش کیتی گئی۔ ان قرارداداں وچ سویڈن دی حکومت دے اوتے زور دتا گیا کہ وہ تنازع کشمیر دے حل دے واسطے اپنا مکمل تعاون دے ہے، جڑا کہ خطے وچ امن کو فعال کرنے دے واسطے انتہائی اہمیت حامل ہے۔ سویڈن دی پارلیمنٹ وچ پیش کیتی جان والی قرارداداں وچ ایک قرارداد وچ بھارت دی طرف تے 5 اگست 2019 دے غیر قانونی، غیر آئینی اور یک طرفہ اقدامات دے اوتے روشنی بائی گئی ہے۔ سویڈن دی پارلیمنٹ وچ پیش کیتی گئی قرارداداں وچ آکھیا گیا کہ آرٹیکل 370 دی منسوخی دے بعد تھی 80 لاکھ کشمیریاں دے واسطے زندگی جہنم بنا دتی گئی ہے۔ سویڈش پارلیمنٹ وچ پیش کیتی گئی قرارداداں وچ آکھیا گیا کہ مقبوضہ جموں کشمیر دنیا دا سب سے زیادہ فوجی تعیناتی والا علاقہ ہے۔ سویڈش پارلیمنٹ وچ آکھیا گیا ہے کہ کشمیری عوام کو انہاں دے اظہار رائے اور تحریک آزادی کشمیر دے حق تی غیر معینہ مدت تک محروم رکھنا بین الاقوامی انسانی حقوق کنونشن دی سراسر خلاف ورزی ہے۔ سویڈن دی پارلیمنٹ وچ آکھیا گیا کہ بھارت کو کشمیریوں کو اجتماعی سزا دین تے باز آنا چاہیے۔ سویڈش پارلیمنٹ وچ پیش کیتی جان والی قرارداداں وچ مقبوضہ جموں کشمیر دی صورتحال کو سنگین اور نازک قرار دتا گیا ہے۔ ان قرارداداں وچ سویڈن دی تمام جماعتاں دے اوتے زور دتا گیا ہے کہ وہ تنازع کشمیر دے پرامن حل دے واسطے اپنا کردار ادا کرن۔ سویڈش پارلیمنٹ وچ پیش کردہ قرارداداں وچ بھارتی فوجیاں دے ہاتھوں بنیادی انسانی حقوق کی خلاف ورزیاں اور مقبوضہ جموں کشمیر وچ بھارتی مظالم کو اجاگر کر کے بھارت کے شفاف چہرے کو بے نقاب کیتا گیا ہے۔ سویڈن دی پارلیمنٹ وچ پیش کیتی جان والی قرارداداں دے اوتے اس مہینے دے آخر وچ پاس کیتی جاسی۔ خوشی والی گل یہ ہے کہ یہ دوواں قرارداداں سویڈن دی حکمران جماعت سوشل ڈیموکریٹک پارٹی دے 2 ارکان سن پیش کیتیاں ہیں۔ دنیا دے دوسرے ممالک اور انصاف پسند لوگوں کو بھی سویڈن حکومت اور اراکین پارلیمنٹ کی طرح بھارتی دہشت گردی دے شکار اہل کشمیر دے حق دے اوتے آواز بلند کرنی چاہیے۔